اللہ خطبہ ارشاد فرمان تو بعد میرے پیغمبر ہیں جو اپنے گھر دی اندر آگئے نے. گھر دی اندر آن تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام دیاں طبیعتاں زیادہ خراب ہوندیاں جا رہیاں نے. انج ہفتہ آ گیا ہے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام پھر مسجد دی اندر جانا چاہندے نے. انج دو صحابہ نے میرے پیغمبر نو کندہ دیتا ہے نا. میرے پیغمبر مسجد اندر گئے نے. صحابہ نے سمجھیا اللہ دے پاک پیغمبر مسجد دی اندر آ گئے نے. جماعت گندی پئیے نال حضرت ابو بکر ہے جو مسلح تو سائیڈ تے گون لگے نے. میرے پیغمبر فرمانے نے انت مکانکا انت مکانکا. اوے ابو بکر اپنی جگہ تے کھڑا رہنا, پچھے گھٹن دی کوئی ضرورت نہیں. میں اس حدیث دا ترجمہ انج کر لواں. میرے پیغمبر پوری کائنات نو پیغام دینا چاہندے نے. کائنات دے لوگو انج کہہ لو میرے پاک پیغمبر نے صحابہ نو فرمایا ابو بکر دی بائیں سائیڈ تے منو بٹھا دیتا جائے. میرے پیغمبر بیٹھ گئے نے اور میں اس حدیث دا ترجمہ انج کرنا چاہنا. کائنات دے لوگو میرے حضرت ابو بکر میرے پیغمبر دی اقتداء دی اندر نماز پڑھ رہے نے اور صحابہ حضرت ابو بکر دی اقتداء دی اندر نماز پڑھ رہے نے. اے جو کہہ لو ابو بکر دا امام محمد رسول اللہ اور صحابہ دا امام حضرت ابو بکر نے. اے جو کہہ لو میرے پیغمبر پوری کائنات نو پیغام دینا چاہندے نے. کائنات دے لوگو اگر میرے تو بعد کوئی امام ہے اس امام دا نام ابو بکر ہے. اللہ اکبر. اللہ حضرات دی وقار ہیں میرے پاک پیغمبر نے نماز پڑھی ہے. نام پڑھن تو بعد میرے پیغمبر ہیں جو اپنے گھر اندر آگے نے. طبیعتاں جناب خراب ہوئی جا رہی نے. اتوار دا دن آگیا ہے. اللہ دے پاک پیغمبر نے ہیں جو اپنے گھر دی اندروں ہر چیز صدقہ کر دیتی ہے نا. میں سیرت دا مطالعہ کیتا ہے نا. میں جناب سیرت دی کتاب پڑھی ہے نا. میرے پیغمبر دی وفات دے وقت اتوار والے دن میرے پیغمبر دے گھر دی اندر 7 دینار موجود نے. اللہ اکبر. میرے پیغمبر نے 7 دے 7 صدقہ کر دیتے نے. اے نہیں سوچیا میری اولاد دا کی بنے گا. اے نہیں سوچیا میرے جناب گھر بار دا کی بنے گا. کیوں نہیں سوچیا وَمَن يَتَوَکَّلْ اللہ تے توکل کر لیے ہر چیز صدقہ کر دیتی ہے نا. اللہ اکبر. 12 ربیع الاول دا دن آگئے. شوار دا دن آگئے. اللہ اکبر. صبح صبح دا وقت نا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام ہے سننا 12 ربیع الاول تے روشنی ڈالنا چاہنا. کوئی اختلاف نہیں, کوئی لڑائی نہیں, کوئی جھگڑا نہیں, صرف اپنی تے تیری اصلاح کرنا چاہنا. میرے پاک پیغمبر 12 ربیع الاول دا دن نا صحابہ نماز پڑھ دے پینے. حضرت ابو بکر امامت کروان دے پینے. میرے پاک پیغمبر نے حجرہ عائشہ دا پردہ سائیڈ تے کی تھا اور میرے پاک پیغمبر نے اپنے صحابہ نو بیکھیا ہے نا. میں تے انج کہاں اپنی کمائی نو میرے پیغمبر نے ویکھیا ہے نا. اپنی دولت نو میرے پیغمبر نے ویکھیا ہے نا. اپنی کھیتی نو میرے پیغمبر نے ویکھیا ہے نا. اور ویکھن تو بعد جس طرح زمیندار اپنی کھیتی نو ویکھ کر کے مسکراندا ہے نا, اپنی فصل نو ویکھ کر کے مسکراندا ہے نا, انج میرے پاک پیغمبر مسکرائے نے.
مسکران تو بعد اللہ اکبر میرے پاک پیغمبر نے تبسم فرمایا. حضرت انس فرمانے نے کائنات دے لوگو اللہ تعالی دے پاک پیغمبر دے تبسم فرمان تو بعد مسجد نبوی دے اندر کوئی جناب لائٹ دا اتنا انتظام تے نہیں سی. میرے پیغمبر نے تبسم فرمایا پوری مسجد دے اندر روشنی گو گئی ہے نا. اور حضرت انس فرمانے نے کائنات دے لوگو میں اللہ دے پاک پیغمبر نو ویکھیا جدوں اج میرے پاک پیغمبر نے جدوں تبسم فرمایا میرے پیغمبر ایڈے خوبصورت لگ دے پینے جس طرح ریل دی اندر قرآن رکھیا گندا ہے. اللہ اکبر اللہ اج میرے پاک پیغمبر نے اج جناب پردہ اگے میرے پاک پیغمبر نے اج پردہ نیچے کیتا ہے نا اور چار پائی میرے پاک پیغمبر لیٹ گئے نے. لیٹن تو بعد میرے پاک پیغمبر فرمانے نے میری پیاری بیٹی فاطمہ نو بلایا جائے. سیدہ فاطمہ آ گئیاں نے. میرے پیغمبر فرمانے نے حسن و حسین نو بھی بلایا جائے. حسن و حسین بھی آ گئے نے. 12 ربیع الاول دا دینے اور میرے پیغمبر دی بیٹی جدوں میرے پیغمبر دے کول آئی ہے نا میرے پیغمبر دیاں طبیعتاں ویکھیاں نے میرے پیغمبر دیاں حالتاں ویکھیاں نے. ویکھن تو بعد رو کے آندیاں نے واہ کر بابا واہ کر بابا ہائے میرے ابو جان تے انیاں تکلیفاں ہائے میرے ابو جان تے اتنیاں تکلیفاں انیاں طبیعتاں خراب نے. او یارو میں تے انج کیا کرنا بیٹی دے کولوں کدوں اپنے باپ دیاں تکلیفاں برداشت گویا کر دیاں نے. اکھاں دی اندروں آنسو چھم چھم آ گئے نے. رونا شروع کر دیتا ہے نا. میرے پیغمبر اور باپ بھی اپنی بیٹی دے کولوں کدی جناب تکلیفاں برداشت نہیں کردا. میرے پاک پیغمبر نے اپنی بیٹی دے جدوں آنسو ویکھے نے اور میرے پیغمبر فرماندے نے فاطمہ اج دے دن تو بعد کوئی تیرے باپ نو پریشان نہیں کرے گا. آج دے دن تو بعد کوئی تیرے باپ نو پتھر نہیں مارے گا. آج دے دن تو بعد کوئی تیرے باپ نو گالیاں نہیں کڈے گا. آج دے دن تو بعد کوئی تیرے باپ دے گلے دی اندر کپڑا ڈال کے وٹ نہیں چھڑائے گا. فاطمہ پریشان نہ گو فاطمہ غم نہ کر فاطمہ دکھ نہ کر. یارو میرے پاک پیغمبر دلاسے دیندے پینے اور میرے پیغمبر دی بیٹی زارو کتار روئی جا رہی ہے. 12 ربیع الاول دا دینا میرے پیغمبر فرمانے نے بیٹا خاموش ہو جانا میرے کو تیرا رونا ویکھیا نہیں جاندا کیونکہ میں تیرا استقبال کریا کرنا کیونکہ تم میں نو بڑی پیاری لگنی ہے نا. میرے پیغمبر فرمانے نے کان قریب کرنا سیدہ نے کان قریب کیتا ہے نا. میرے پیغمبر فرمانے نے بیٹا خوش ہو جا میرے دنیا تو جان تو بعد سب تو پہلا اللہ تیریاں میریاں ملاقاتاں کروا دے گا. سیدہ مسکرا پئیاں نے. اللہ اکبر اللہ. پھر میرے پاک پیغمبر اپنے نواسیاں دے نال پیار کر دینے اور فرمانے نے حسن و حسین آج میرے نال لاڈیاں کر لو نا آج میرے نال محبتاں کر لو نا. آج دے دن تو بعد تواڈا نانا توانو نظر نہیں آئے گا. آج دے دن تو بعد تواڈا نانا توانو یہ آوازاں نہیں دے گا. اللہ اکبر. میرے پاک پیغمبر انج پیار کر دے پینے اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دے نال پیار کرن تو بعد سید